جس دور پہ نازاں تھی دنیا اب ہم وہ زمانہ بھول گئے اوروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں جی ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے نا کرمان جوانی دا اتا مالک بے نیاز دے کئی ہس دے وس دے بنگلہ دے اسا بند ڈٹھے دروازے ہم شیر تو ویر جدا کر دیں دے جدا موت جدی آوازے تنو خبر لگ سی ہوں دے حافظ جدا روح کر سی پروازے تو سا صحب اولاد دیوی بیٹھے ہو دے سب نو اولاد پیارے کیا جیون ہوں پیو مادا جدے صف پتران دی ماری نہیں گھر بھی کدا آباد ہو دے جتھے موت دے دیئے بہارے حافظ جگ انصاف کرے سی کہ میں سید نماز گزاری